صدق اللہ مولانا العظیم وبلغنا رسول النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننی فی بحر غم مغرق خجدی ساحل لا ناس قالنا، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک نہایت ہی واجب الاحترام پیر طریقت رہبر شریعت برادر مکرم جناب پیر سید اکبر علی شاہ صاحب، نہایت ہی واجب الاحترام جناب سید اجمل گیلانی صاحب اور مولانا بھی نال ہے، ہاں، فخر المدرسین جناب سید واجد علی صاحب مدرسہ الہلالی، بہتر عمل بھی ہوگا۔ معزز سامعین حضرات، حاضری دے کر خوشی محسوس کر رہا ہوں۔ اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا گو ہوں خالق کائنات اس محفل پاک کو قبول و منظور فرمائے، میرے لیے، سامعین کے لیے، میزبانوں کے لیے، سب کے لیے دین و دنیا میں برکت کا سبب اور آخرت میں ذریعہ نجات بنائے، آمین ثم آمین۔ میرا مزاج ہے تقریب بلا تمہید۔ ایویں نہ کہ جی فتح شہید، راما شہید، اسماعیل شہید لداس شہید تے ہوندا جڑا نبی دا غلام ہوے۔ انگریزاں دے ایجنٹ کدی لتر کھا کے مر جاندے شہید ہوندے نے۔ شہید وہ ہے جو اللہ اور رسول کے نام پہ اسلام کے لیے، حق کے لیے، دین کے لیے جان دے۔ تو عزیزان گرامی، میرے نبی نے فرمایا میرا حسین شہید، ثابت کر دیتا میرا حسین حق تے ہوئے گا۔ ہاں کئی مولے نوں بڑی بیماری ہوندی ہے، نہیں وہ بھی یزید بھی چنگا بندہ سی۔ میں کہ منہ تیرے داڑھی ہے، ڈب کے مر جا بغیر تا جے یزید نو بھی چنگا آکھنے تے ایک پاسے حسین ہون دوجے پاسے حسین یزید ہوئے تے اے او جڑا مہر نبوت تے کھیڈن والا ہو تے جدی شہادت دی گواہی امام الانبیاء دے تے پھر تیرا حدیث تے ایمان تے نہ ہویا۔ جے حدیث تے ایمان ہوندا تے پھر امام نو حق تے مان دو، مقابلے باطل ہوندو باطل مان دو، حق تے حسین ہی سی۔ میرے آقا نے گواہی دے دی تھی، لوگوں میرا حسین حق تے ہوئے گا۔ بولو میرا حسین، بولو میرا حسین حق تے ہوئے گا، میرا حسین حق تے ہوئے گا اور وہ دین واسطے جائے گا، کیونکہ خبر بھی رب نے پہنچائی اے محبوبہ تیرا نواسا شہید ہوئے گا، ہر شے قربان کر دے گا۔ باقاعدہ تربیت کی گئی، آقا حسین نے قربانی دیتی ہے تے دین واسطے، جے کر یار دے نام دا۔ یزید کیا حسین بیعت کر لو، فرمایا دنیا دے کتے تیری بیعت میں کراں؟ میں اس باپ دا بیٹا میں جنہیں بیعت کی ہے تے کدی صدیق دے ہاتھاں تے کیتی ہے، پھر موقع آیا کہ عمر فاروق دے ہاتھاں تے کیتی ہے، عثمان غنی دے ہاتھاں تے کیتی ہے، میرے بھائی نے بیعت کی ہے تے کاتب وحی دے ہاتھاں تے کیتی ہے۔ اسی فاسق فاجر زانی شرابی دے ہاتھ بیعت نہیں کرتے، کوئی نیک لبے گا تے بیعت کریں گے، تیرے جیسے ملعون دے ہاتھ حسین بیعت کرے سوال ہی پیدا نہیں ہوندا۔ اس آخیا حسین ایک پاسے موت، فرمایا دین دے واسطے موت قبول ہے، یہ کر یار دے نام دا ملے پینا، مل کے کہہ دو جے کر یار دے نام دا۔ نہیں یار بخیل بن کے بیٹھے ادھر اچھی پڑھ لو، جے کر یار دے نام دا چوری پا لئیے تھلے سٹیے جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پشان۔ اس واسطے آخیا جان دے دیا
حسین بیعت کرو. فرمایا لئین تیرے ہاتھ حسین بیعت نہیں کرے گا. اس کیا حسین طاقت میرے کولے. فرمایا علی دی شجاعت میرے کولے. اس کیا فورس میرے کولے. یزید بکیا فورس میرے کولے. فرمایا خاتون جنت دا صبر میرے کولے. اس کیا حسین سوچ اقتدار میرے کولے. فرمایا لئین سوچ جنت دے جوانا دی سرداری میرے کولے. ادھروں اصرار ہوندا رہا ادھروں انکار ہوندا رہا. امام نے فرمایا حسین تیرے حق تے بیعت نہیں کر سکتا. انہاں کہا حسین مدینہ پاک دی مسجد بڑی عظیم مسیتے رہو اللہ اللہ کرو درس قرآن دیو درس حدیث دیو دین دی خدمت کرو میں تو نہیں ڈکدا مگر حکومتی معاملات میں مداخلت نہ کرو. امام عالی مقام نے فرمایا دنیا کے کتے یہی تو اپنے نانے کی امت کے علماء کو سبق دے رہا ہو کہ صرف مساجد میں بیٹھ کر درس قرآن دینا ہی دین کی خدمت نہیں. ضرورت ہو تو میدان عمل میں آ کے سب کچھ لٹا دینا بھی حسینیت ہے. مدینہ پاک تو وڈا دربار کوئی نہیں امام تو وڈا پیر کوئی نہیں. یزیدہ کیا دربار دے سجادہ نشینو مریداں دے نظرانے چھڑانے اڑاؤ ذکر دیاں محفلاں مقرر کرو تانوں کوئی نہیں پوچھدا امور مملکت وچ مداخلت نہ کرو. فرمایا دنیا دے کتے ہی تے دسنا چاہنا نانے دی عمر دے مشائخ نو صرف حجریاں چ بیٹھ کے تویز ویچن دا نام دین نہیں نذرانے وصول کرن دا نام دین نہیں. نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبی. مشائخ کو بھی یہ کہنا ہے مجھے کہنا ہے مشائخ کو کیا کہ ناموس رسالت کا مسئلہ ہے تو کم از کم جس نبی کے نام پہ اپنا سب کچھ اتنی عیش و عشرت کی زندگی گزار رہے ہو اس کے ناموس کے لیے تم بھی میدان میں آؤ. کسی پیر دی زبان چھڑ جائے کدی انہیں جواب بیان دیتا ہوئے جدو جانے اگے مولوی اے خون دین والے چوری کھان والے پیچھے بیٹھے لال سوئے انہاں دے رنگ ہوندے نے باہر دی واہ نہیں لگدی ایئر کنڈیشن کیا کھڑا جی حضرت صاحب دے منہ تے نور چڑھے. وقار تے ادا نا ہے نا کہ ناموس رسالت دے اوتے گرفتاریاں تے ہے وے اے بس شتر مرغ اور جڑا شادی نے لکھے جی کہ اڈو تے آندے نے سی پہاڑ چکنے جا کے پہاڑ چکوا کے اسی اڈن والے ہیں. یہ مذہبی شتر مرغ نے بزرگاں نے دین چھڈ کے. تو عزیزان گرامی مگر ایک بات حکومت کو ہم کہہ دیتے ہیں حکومت کو ایک بات کہتے ہیں حکمرانوں ناموس رسالت کا پاس کرو. جتنا بے حیائی پہ خرچ کرتے ہو کبھی دین مصطفیٰ پہ خرچ کرو تاریخ میں سونے کے پانی سے تمہارے نام لکھے جائے. اور قوم کو مضبوط بناؤ. تم قوم کو بزدل بنا رہے ہو. امریکہ کو ایٹم بم بھی اتوں چلاوے تے کہ بندے مر جاندے نے. مارنے والا اللہ کی ذات ہے. بہرحال طوالت میں نہیں جانا چاہتا. امام علی مقام نے فرمایا یہ کبھی نہیں ہو سکتا کہ علی کا خون تیرے ہاتھ پہ بیعت کرے. دوجی تے ہے ہی کونی سی جی ہوئی تے ایسی ہوتے اور کو پیری مریدی کرنی سنے. پیری مرید تو کرتے ہی نہیں سی پیرا مریداں دے خلاف سی نہیں سر. عرض کرنا پہ توجہ فرماؤ. اللہ اکبر. اصرار ادھر ہے انکار فرمایا نہیں. آخری امام علی مقام نے سفر شروع کیا ادھر خط شات آ رہے ہیں کیا حضور بڑا طویل واقعہ جنہوں مختصر کریں گا بس ایک شہادت پیش کر دیں. امام علی مقام نے چل پہلے مدینہ منورہ تو نانا دے مزار تے حاضری دیتی ہے اپنی ماں والدہ ماجدہ دے مزار تے حاضری دے کے آقا حسین چلے نے. اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے.
فرمایا ہر چیز قربان کر دینا. انہیں کہا حسین انجام دا پتہ ہے؟ فرمایا دنیا دے کتے تینوں نہیں پتا کی ہونا ہے، مینوں میرے مخبر صادق غیب دان نانا نے مینوں سب کچھ دس دیتا ہے، تیرا انجام کی ہوئے گا. میں سوچ کے چلنا پیا، ہر قربانی دے واسطے تیار ہوں. جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئیے تھلے سٹیے نا، جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیشا ہٹیے نا. امام علی مقام چل پہنے مدینہ منورہ تو مکہ مکرمہ، مکہ مکرمہ تو چلے چٹیل میدان آ گئے. جس نے فرمایا مٹی پہچانیے کہ وہ مٹی ہے جنی جبریل میرے نانا نو دے کے گئے نہیں، یہ ہو میری آخری آرام گاہ. ڈیرے لگ گئے، یزیدی فوج دے گھیرے پہ گئے نے، مذاکرات ٹیبل ٹاک ہندیاں نے پئیاں مگر سب ناکام. انہاں کہ دباؤ بنا دیو، پانی بند کر دیو. ننے ننے شہزادے شہزادیاں تڑپ دینے پہ، پر علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. فرمایا سر چکے گا نہیں، کٹیا تو جا سکتا ہے. چنانچہ چل دیا نامی 10ویں دی درمیانی رات آ گئی اور ساری رات ذکر و اذکار ہوتا رہا اور نفل و نوافل درود و سلام، کدی قرآن دی تلاوت. امام علی مقام جس لے کر دینے پہ سحری دا وقت ہویا. فرمایا بیٹا علی اکبر عرض کیتی ہے ابو جان حکم ہوئے. فرمایا اذان کہہ دیو. ریت دے ٹیلے تے کھڑے ہو کے اذان ہو گئی ہے. امام برحق مصلی امامت تے کھڑے ہو گئے نہیں. فرمایا جس لے جماعت کران تو بعد ایک طویل خطبہ ارشاد فرمایا اتمام حجت دے واسطے کوفیاں نو مخاطب کر کے یزیدی لشکر نو مخاطب کر کے فرمایا دنیا دے کتےو پہچانو میں کون ہاں، میں او حسین جنوں پانی لگے تے پیالے جنت وچوں آ جان، جدا چولہا فرشتے چلاؤندے نے، جنہ دے گھر جبریل بغیر اجازت تو داخل نہیں ہوندا. میں او حسین جدی ماں دا احترام ہے کہ جدا روح قبض ملک الموت نہیں اللہ اپنی دستے قدرت نال کرے. فرمایا اے وقار تے عظمت دے مالک ساڈا خاندان، میں او جدی ماں دا وال ننگا ہو جائے سورج حیا دا مارا واپس آ جاندا ہے. میرا او باپ ہے جڑا امیر المومنین امام المتقین امام المتقین او محبوب جڑا حضور دا مشیر جڑا صحابہ دا مشیر ہے اسد اللہ طید اللہ ہے. میں اس باپ دا بیٹا ہاں، اس نانے دا دوترا ہاں جڑا امام الانبیاء ہے، جدے پتھر درند پرند چہند بھی جدا کلمہ پڑھ دے نے مگر جدے تے دنیا غالب آ جائے انہاں نو کدوں نسبتاں دا حیا رہندا ہے. نسبت دا حیا بھی صاحب ایمان کردا ہے. امام علی مقام نے جدو فرمایا مگر دنیا دے کتیاں تے کوئی اثر نہیں. انہیں کہا حسین چھوڑو وعدہ تقریرا یا بیعت کرنی ہے یا میدان. فرمایا میں تیار ہوں. عزیزوں کارب شہادتاں شروع ہو گئی اور محمد قربان ہوئے نے اور حضرت قاسم قربان ہوئے نے، حضرت عباس علمدار تے بازو قلم ہوندے نے، ابو بکر بن علی قربان ہوندے نے پے، عمر بن علی قربان ہوئے، عثمان بن علی قربان ہوئے. یہ بھی کربلا دے شہیداں دے وچ ترے نام ہوندے نے. علی دے پتر نے ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی. مگر سنیو بات ہوئی ہے اسی اولاد علی بھی ساری نو مننے ہاں، اولاد نبی بھی ساری نو مننے ہاں. اعزاز سنیاں نو حاصل ہے کہ ہر اس نو مندا ہے جدی نسبت حضور نال ہے. مگر کوئی اولاد علی دا منکر ہے، کوئی اولاد رسول دا منکر ہے. اج تک کسے محبت دا دعویٰ کرنے والے نے کربلا وچ کدی تذکرہ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی دا نہیں کیتا. تو اسی کیونکہ ساری اولاد نو مننے ہاں. ابو بکر بن علی قربان ہوئے، عمر بن علی قربان ہوئے، عثمان بن علی قربان ہوئے اور حضرت وہاب بن کلبی حضرت ہور قربان ہوئے دی. قاسم قربان ہوندے نے پے ایک ایک کر کے 3 دن دے 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں. عزیزاں نے گرامی شہید ہوندے نے پے جدو ایک ایک کر کے سب قربان ہوندے پے. آخر باری آ گئی جناب علی اکبر دی. جوان علی اکبر 18 سال دی عمر ہم شکل رسول خدا نے اس لیے تیاری کر کے امامہ شریف بن کے حضور دی بارگاہ چ حاضر ہو گئے نے. ابو جان فرمایا دو آؤ میرے بیٹے. عرض کیتی ابو اجازت لین واسطے آیا ہوں. فرمایا بیٹے تینوں اجازت تو روکاں گا نہیں کیونکہ علی المرتضیٰ دا پتر ہاں. شہادت تو
نہیں رکھاں گا، نہ بزدل ہاں نہ بزدل باپ دا بیٹا ہوں، میرا باپ اسد اللہ طید اللہ اور میں بھی علی المرتضیٰ دا بیٹا ہوں، شہادت تو محروم تے نہیں رکھاں گا، پر بیٹا صدمہ ضرور ہوئے گا جدو تو جائیں گا، تو میرے نانا جان دا ہم شکل ہے، تینوں ویکھیاں دل نو تسکین ہو جاندی ہے، دل نو اطمینان ہو جاندا ہے، دل نو ایک راحت ہوندی ہے تے نانا جان دا ہم شکل ہے، تینوں ویکھ لینے دل نو ایک سکون مل جاندا ہے۔ عرض کیتی ابو جان بجا فرمان دیو پے جس نانے دا ہم شکل ہاں او دے نام تے قربان ہونا چاہنا۔ فرمایا بیٹا روک دا نہیں کہ اپنی امی نو سلام کرو، جاؤ اجازت ہے۔ والدہ نو اپنی امی جان نو سلام کیتا، شہر بانو نے عرض کیتا فرماندیا نے شہزادیا جنم تے نہیں دیتا پر پترا نلو پیار ہیں کیونکہ رسول دا ہم شکل ہیں۔ امام علی مقام دے بیٹا ماں دے قدم چم کے پھر اپنی پھپھیاں کول جاندا ہے پیا، جناب ام کلثوم بنت علی اور حضرت زینب بنت علی انہاں نال پیار کردے جا کے قدم بوسی کیتی اور پھپھیاں کولوں دعا لیندے نے پے، پھپھو امی ذرا دعا کر دیو، شہزادیاں سر منہ چم کے توڑ دیا نے پیاں۔ فرمایا پترا جاؤ اللہ دے حوالے، اللہ تے اللہ دا رسول دا نذرانہ ہو، جاؤ جا کے کو جان قربان کر دیو تاکہ قیامت والے دن فخر نال کھڑیاں ہوئیے اسی ہوواں جنہاں نے تن من دھن دین دے واسطے قربان کیتا ہے۔ شہزادہ اپنے پھپھو نو مل کے باہر نکل دے پے، پھر بھائی جناب زین العابدین نو ملے، گل وچ باواں پا لئیاں، فرمایا لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، میلے سی 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے۔ حیدر کرار دے بیٹے پوتے دوویں ملدے نہیں پے، آقا حسین اپنے پتراں دیاں زلفاں نو چومدے نہیں پے، فرمایا بیٹا علی اکبر، عرض کیتی ابو حضور حکم ہوئے، فرمایا بیٹا کلے کوفی بزدلی دا تانا نہ دے دیں، یزیدی لشکر بزدلی دا تانا نہ دے دے، میرے امام علی مقام نے پیار کیتا، پیشانی نے چومیا، حضرت امام زین العابدین نو سہارا دے کے زمین تے بٹھا دیتا، فرمایا بھائی نو اجازت دے دیو، آخری بار دونوں بھائی مل کے ٹرے نے، ننھی جے شہزادی نال نال چل دیے پئی، جناب سکینہ سواری دے کول پہنچے نے، ننھی سکینہ دے کول بیٹھ گئے نے، امام علی مقام دے جوان سال بیٹے بیٹھ کے نے فرمایا ہو شہزادی تو بھی بھائی نال پیار کر لے، ننھے ننھے بازو جدو پا اپنے بھائی دی گردن دے دوالے گھیرا پایا اور ننھا جا رخ انور باپ دے اپنے بھائی دیاں کندیاں تے رکھیا، نال ہی چیخاں نکل گئیاں، شالو وچھڑن نہ ویر کسے دے، شالا وچھڑن نہ ویر کسے دے، تے نہ ہون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ حیدر کرار دا لال اپنی ننھی جی ہمشیرہ نال پیار کردا پیا، جدو ننھی جی شہزادی اپنے بھائی نو چمٹیاں نے، آسمان دے ملائکہ دے آنسو نکل گئے اور حور و غلمان دیاں آہیں نکل گئیاں، زمین تے ایہو جہا ماحول کہ نانے دے دین واسطے کس طرح قربان ہو واسطے شہزادے جا رہے ہیں۔ اور ننھی جی شہزادی بھائی نال پیار کر دیے پئی، میرے آقا حسین نے اپنی بیٹی نو اٹھایا، فرمایا بٹیا بھائی نو اجازت دے دو، اگرچہ چھوٹی ہیں پر علی دی پوتی ہیں، عرض کیتی ابو جان اجازت تے دے دیاں گی، میں ہتھی ودیا کر دیا، آنسو نکلے نے، میری باجی مدینے بیٹھی اڈیک دی ہوے گی کدو میرا ویر مینوں لین آوے گا۔ علی اکبر جناب صغرا دا نام سنیا تے طبیعت کیفیت تاری ہو گئی ہے، ناران جاری نے اکھاں دے وچوں باپ دے قدماں تے گر گئے، ابو جی کوئی جاوے صغرا نو میرا آخری سلام دے دوے اور جا کے کہہ دوے کہ میرے وقت نہیں ملیا، وقت ملدا تے میں ضرور آؤں۔ فرمایا بیٹا زین العابدین تیرا سلام پہنچا دیں گے، چلو بیٹا۔ شہزادہ ٹریا، امام نے سواری تے
امام نے سواری تے سہارا دے کے سوار کیتا، فرمایا چلو بیٹے بیٹے پش دے اتے ہاتھ رکھیا، آخری پیار دیتا، امام دی اکھاں چوں بھی نارا جاری نے، شہزادے نے گردن چکا کے سر تے ہاتھ رکھ کے آخری بار اپنے بابا نو سلام آ کے فرمایا لو بابا الوداع، تو ویکھیا تے ننی جی شہزادی اگے کھلوتی ہے، فرمایا سکینہ رستہ چھوڑ دیو، فرمایا روکن واسطے نہیں کھلوتی ویرا، جدو ویر جوان ہوندے نے پھر دولے بندے نے، سواریاں تے سوار ہوندے نے، بہنا اگے آندیاں نے، ویرا واگ پھڑائی دے جاؤ، ویرا تو بھی آخری بار سوار ہوئے ہیں، اے دو بعد ملاقات نہیں ہوئے گی، پکڑ لگام گھوڑے دی بی بی اتے رو رو دے دعائی، میں صدقے میں واری ویرا مینو دے جا باغ پڑائی۔ شہزادیا مہربانی جسلے نہیں علی اکبر دیاں اکھاں تو آنسو نکلے نے، آنسو نکلے نے، فرمایا شہزادیے اس ویلے تیرے بھائی کول کچھ بھی نہیں، وعدہ کرنا وعدہ صلہ قیامت نو ملے گا۔ میرے آقا حسین نے پھر بچی نو اٹھایا، فرمایا بیٹا بھائی نو اجازت دے دیو، ننے ننے ہاتھ اٹھے نے جناب سکینہ دے، اپنے بھائی نو پیار کر دیا نے، فرمایا جاؤ بھائی اجازت دے دیتی ہے، جس لے سواری ٹری کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، ہر پاسے ہلچل مچ گئی ہے، اور یزیدی کتے آوارہ کتیاں دی طرح دوڑ رہے نے، کھلبلی مچ گئی ہے، حیدر کرار دا پوترا آ گیا، دوست آخر کی ہویا، آوارہ کتیاں دی طرح لاشے پہوے نے، یزیدی لشکر دے ایک آوازہ بلند ہویا، حسین دا پتر جانا نہ پائے، یک بار کی نل حملہ کر دیو، ہر پاسوں تیران دے بھی لے پے، نیزیاں دیاں نیاں سدھیاں ہو گئیاں، تلواراں جڑیاں نے ظلم دیاں بجلی دی طرح چمک کے گریاں نے۔ حیدر کرار دا لال تنہا تو نہ حوصلہ لیاواں کہ ماحول پیش کر سکا، جس لے تیر تلواراں نیزے ہر چیز سدھے ہو گئے نے، یک بار کی نل حملہ ہو گیا، شہزادے دا جسم چور ہو گیا، جس لے جسم چور ہو گیا کہ ظالم اگے ودیا جنہیں نیزہ ماریا اور وہ آ کے سینے چ لگا، خار بن گئی، شہزادہ چکرا کے زمین تے تشریف لے آئے۔ دی میرے باپ دا جوان پوتا گر گیا ہے، پھپھیاں نو بڑے پیار ہوندے نے، شہزادہ گریا، امام دا ایک ہوکا نکلیا، فرمایا ویر ویر تیرا بیٹا ضرور گریا ہے، پر میں وینیا پئی سیدہ تیری ماما تیرا انتظار کر دیے پئی۔ حیدر کرار دیاں بیٹیاں نے جس لے ویکھیا بھتیجے نو ڈگ دیا، نال ہی زمین تے تشریف لے آئیاں نے، روایتاں دو ملدیاں نے، ایک کے لاش دے ٹکڑے ہو گئے نے، دوجے نہیں ٹکڑے نہیں، غشی دی حالت جناب علی اکبر زمین تے گرے ہوئے نے، میرے آقا حسین نے للکاریا، یزیدی لشکری دوڑ گئے نے، امام نے اٹھا کے گود وچ پایا، زلفاں نو سواریا، پیشانی نو چومیا، گرد و غبار صاف کیتی، فرمایا بیٹا علی اکبر، عرض کیتی بیٹا علی اکبر بیٹے اکھاں کھولو ذرا ویکھو تے صحیح تسی کتھے بیٹھے ہوئے ہو۔ دیر تو بعد آقا حسین دے لال نے اکھاں کھولیاں، ویکھیا تے باپ دے چہرے تے ٹکیاں ہوئیاں نے، فرمایا بیٹے بیٹے پہچان نہ سر دے اشارے نظر کی تھی، ابو جی پہچان نہ پیا، فرمایا بیٹا کوشش کرو جے آواز کہہ دے وہ آخری بار میں ویکھا تسی پہچان کی تھی، تسی میرے ابو جان ہو، علی دے بیٹے ہو۔ امام علی مقام نے پھر اپنا لب اپنے بیٹے دی پیشانی تے رکھ کے فرمایا آخری بار تیرے منہ ابو دا لفظ سن لیا بیٹا، دل ٹھنڈا ہو گیا، شہزادیا کوئی آرزو ہوئی کوئی آرزو ہوئی، فرمایا جس لئے امام نے فرمایا جناب علی اکبر عرض کر دینے ابو جان آرزو تے ہے پر پوری کیویں ہوے گی،
ابو جی آرزو تے ہے وے پر پوری کیویں ہوے گی؟ فرمایا پترا کیوں؟ عرض کیتی ابو جی آرزو دا کس طرح پوری ہوے گی؟ فرمایا مشکل کشا دا پتر میں نبی دا دوترا وا مہر نبوت تے کھیڈن والا وا پترا اللہ دی رضا من کے بیٹھا ہویا ہوں ورنہ جو چاہواں اوہی ہو جاوے۔ عرض کی دس بیٹا کی چاہنا ہے؟ عرض کیتی ابو جی دل تڑپدا ہے آخری وار میں جناب سورا نو ویکھ لواں میں اپنی بہن نو ویکھ لواں کیویں ویکھاں گا کس حال وچ رہندی ہے؟ امام علی مقام نے فرمایا بیٹا فکر نہ کرو آپ نے انگلاں اٹھائیاں فرمایا ان انگلاں وچ نظر مارو تمام حجاب ختم ہو گئے ویکھیا جناب سغرا مدینے وچ بیٹھیاں رو رہیاں نے آندیاں نے سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے وے تری اکبر موڑ بہارا سب پردیسی وطنی آئے وے تری اکبر موڑ بہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیو سارا آ جاوے ویرا آ جاوے ویرا تینو نت آوازاں مارا میرے آقا حسین نے فرمایا لو بیٹا ذرا اپنی وچھڑی ہوئی بہناں دی زیارت کر لو شہزادی اپنے گھر دے اندر بیٹھ کے اپنے سرتاج حضرت امام حسن مسنہ دی خدمت وچ عرض کر دیے نے پئیاں سرتاج من جاؤ کوئی قافلہ مدینے او کوفے نو جان والا مل پوے کوئی کوفے نو جان والا ہوئے تے اونوں پیغام میرا لکھ کے دے دیو کہ جا کے آکھی علی اکبر پہن دی نیند اڈ گئی ہے ویرا تینوں اڈیک نہیں ہے پئی میرا ویر لین آوے گا فرمایا ویرا آؤ میں اڈیک نہیں ہے پئی امام حسن مسنہ دی خدمت عرض کر دیا نے کسے رائی نو پیغام دے دیو لوگ جاندے نے واپس آ جاندے نے اتنی مدت ہو گئی ہے ویرا نو گیا اڈیک نہیں ہے پئی دل اداس ہو گیا ہے میرے امام حسن مسنہ فرماؤندے نے شکرا فکر نہ کرو میں کوئی روانہ کر دینا ایک راہی نو پیغام دے دیتا لے جا پیغام جس لے ادھر کی جناب علی اصغر شہید ہو گئے نے تنہا امام رہ گئے نے ننا جیا لاشا لے کے علی اکبر دا جوان لاشا بھی لے کے خیمے وچ رکھے ادھر فرمایا لو بھئی پیار کر لو امام تیاری کر دینے پے ویکھیا مدینے والوں ایک ڈاچی سوار لگایا ہوندا ہے ایک ڈاچی سوار لگایا ہوندا ہے امام سمجھیا بیگ تو کو حملہ ہوندا پیا تلوار سوت کے کھڑے ہو گئے نے پھر میں خبردار عرض کیتی حضور میں مخالف نہیں میں تے غلام دشمن نہیں میں تے جوڑے میں تے پاپوش بردار جناب دا فرمایا آن والیا کتھوں آیا ہے آن والیا کون ہے تو اپنا تعارف تے کرا عرض کیتی یا کام مدینے آیا وا تیری وچھڑی ہوئی تھی دا پیغام لے کے آیا وا اے پیغام ملیا وے مینوں آندے سن حکم ہویا کہ جاؤ میرے بابا نو پیغام دے دیو امام حسن مسنہ نے خط دیتا ہے امام علی مقام نے فرمایا کاش دا آن والے نو پانی پلائی دے اج تے میرا علی اصغر تے اور محمد بھی پیاسے چلے گئے نے اس واسطے وعدہ کرنا تینو قیامت والے دن نانے کو حوض کوثر لے کے دے دیاں گا اور واپس جلدی چلا جا قلعے گھیرے چ نہ آ جائے میری بیٹی نو پیغام دے دیں اور حسن مسنہ نو سلام دے دیں جا کے کہہ دیں کہ گو ویرا دیاں اڈیکا نہ رکھے تیرے ویر شہید ہو گئے اور میں بھی چند گھڑیاں دا مہمان ہاں چلا جا فوراً چلا جا امام عالی مقام انہوں نے روانہ کر کے خط پھڑ کے لاش اکبر تے کھڑے نے اور فرمایا او خیمے والے میری سورا دا پیغام سن لو جس نے خط کھولیا اتنے لکھے ابو
خط کھولیا ابو مینوں دیر ہو گئی ہے، دل تڑپ دے، ہن تے اکھاں دی نیند بھی ختم ہو گئی ہے، میرے ویراں تو اداس ہو گئی، میرے ویر نو بھیجو، میں دن رات اڈیکنی پئی۔ مختصر کرنا، آقا حسین امامہ شریف بنیا، ذوالفقار حیدری پکڑی، سواری تے سوار ہو کے خیمے والے نو الوداع کہہ کے گئے، اور جس ویلے پھر سواری تو گرے نے، ایک قیامت صغریٰ دا منظر کہ مسافر بھی نے، بے وطن بھی نے، علی دیاں بیٹیاں بھی نے، اور خوش گلے تے ظلم دا خنجر چلیا، امام شہید ہو گئے، ان للہ و انا الیہ راجعون۔ کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے بہنا بچھڑ گئی۔ عزیزان گرامی، جو کچھ بھی ہے فقط اسلام دے واسطے، دین دے واسطے، اپنے دین نو مضبوط کرو۔